الحمدللہ سب دوستانوں سب ساتھیاں جتنے بھی تشریف فرماؤ سب سنن والیاں ویکھن والیاں موجود نے جڑے انہاں سب میری طرفوں ربیع الاول شریف دے چاند دی مبارک ہو، یعنی ربیع الاول شریف دے چاند کی مبارک ہو۔ آپ سب کو میری طرف سے ربیع الاول شریف کے چاند کی مبارک ہو۔ خوشیوں کا چاند آیا، خوشیوں کا چاند آیا ہے یہ، اور یہ ہر گھر میں خوشی لے کر آیا ہے، اور بالخصوص اہل سنت و جماعت، اہل سنت و جماعت کی بہاروں اور عید کا مہینہ ہے۔ اہل سنت دی بہاراں تے عید دا مہینہ ہے اہل سنت واسطے، جڑے اہل سنت و جماعت نے نا انہاں واسطے خوشی دا مہینہ میں یہ خوشی دا چاند ہے کہ جدی اللہ تبارک و تعالی جل شانہ نے آمد فرمائی۔ یہ چاند نے اللہ دی طرفوں اللہ پاک دی طرفوں آمد کیتی تے ساڈے وال آیا ہے چاند تے خوشیاں تے مسرتاں دا چاند نے۔ ہاں جی، یہ بہاراں دا چاند نے، یہ عید دا چاند نے، کدے واسطے؟ اہل سنت واسطے۔ جڑے اہل سنت وال جماعت نے انہاں واسطے عید دا چاند نے، بہاراں دا چاند نے، محبت دا چاند نے، خوشی دا چاند نے۔ ٹھیک ہے جی، یہ چاند ایمان والے جڑے نے، مومن نے، جڑے عشاق نے، جڑے میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرتے ہیں، یہ او چاند انہاں واسطے وے، یہ چاند انہاں واسطے وے۔ یہ ربیع الاول شریف دا چاند جڑے خوشی مناندے نے انہاں واسطے وے، جڑے چاند نو ویکھ کے خوش ہوندے نے انہاں واسطے وے، جنہاں دے گھراں دے وچ خوشیاں آندیاں نے انہاں واسطے وے۔ اے چاند چڑھیا تے مومناں دے چہریاں تے خوشیاں آئیاں، عشاق دے چہریاں تے خوشیاں آئیاں۔ عشاق اس چاند دا انتظار کردے سن پورا سال۔ میرے نبی دے عشاق اس چاند دا انتظار کردے نے، چاند سارے چڑھ دے نے، چاند سارے ہی چڑھ دے نے، سارے چاند آندے نے۔ ماشاءاللہ الحمدللہ اس چاند دی کیا ہی بات ہے، اس چاند دی کیا ہی بات ہے۔ اس چاند دا اپنا ہی مقام ہے، کیونکہ جڑے مومن نے عشاق نے انہاں دی خوشی دا یہ دن نے، تے جڑے غم زدہ نے انہاں دے غم دور ہون دا دن نے، جڑے بے کس نے انہاں دے بے کسی تو دور ہون دا دن نے، جڑے بیمار نے انہاں دے صحت یاب ہون دا دن نے، جڑے کئی دیر تو بھکھے نے انہاں دے رجن دا دن نے، جیڑیاں دعاواں کدی قبول نہیں ہوئیاں انہاں دعاواں قبول ہون دا دن نے۔